اندر کھجور دیاں 92 قسماں موجود ہیں. سمجھ آندی پئی ہے؟ جویں منجی کئی قسم دی ہوندی انج یار کھجور جڑی فصل ہے تے پھل ہے اے بھی کئی قسم دا. جویں ام کئی قسم دا آئے سندڑی ہے آئے مالدہ ہے اور کو نہ لگا آ فلانا آ دیسی ام میں آئے لنگڑا ہے آئے انور ہے. یہ ہے نا قسمہ ان یار کھجور دیاں بھی قسمہ کافی. اور پاکستان وچ سپیشلی سندھ تے بلوچستان وچ کھجور دیاں اتنیاں قسماں کہ گنن تو بعد پتہ لگا کہ انہاں دی تعداد 92 ہے. اور وہ بہت سارے ممالک دے اندر پاکستانی کھجور بڑی شوق نال کھادی جاتی. لیکن ساد دسیوے پتہ لگے کہ اے کھجور مدینہ شریف تو آئی. اسی کدی اے نہیں ٹو کیتی بھائی اے کس درجے دیئے اے کس کوالٹی دیئے. او درجے تے کوالٹیاں بھول کے ساڑھے ذہنہ دا مرکز حضور دا شہر ہو جاتا. اسی انہوں سنبھال کے رکھ دیا. 2 ہون تے ایک کھا لئی تے دوجی جیب وچ پا لئی. بھائی اپنے بچیاں دے ساں گھر والے دے ساں بھائی کھجور تا کھجور ہے. تسی ایمان نال دسو مدینہ شریف والے کھجور دی جیڑی گٹا کے اسی اس دا بھی احترام کر دے ہاں یا کوئی آئے جیڑا کلاں تے یا مسجد نے اندر دانے موجود ہوندے اے اکثر اوہی کھجور دیاں گٹکن جیڑیاں مدینہ شریف تو ہوندیاں. عام لوکل جیڑی کھجور ہے او رمضان شریف وچ اسی کھاندے ہاں اودیاں گٹکاں ہر پاسے سٹ دیندے ہاں. پر جیڑی ہے او مدینہ شریف او کھجور آئی ہوئی اس دی گٹک اسی اینج نہ سٹ دے کہ اس گٹک دی نسبت کھجور نال ہے تے کھجور دی نسبت مدینہ نال ہے اور مدینہ دی نسبت رسول پاک دے نال ہے. اے کیا ہے؟ اے اس پیار دی نشانی ہے. اے اس محبت دی نشانی ہے جیڑی اللہ کریم نے خاص اپنے فضل نال اور خاص اپنے کرم نال سنی دے سینے دے وچ سجائی ہوئی ہے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بیٹھے رہے. جبرائیل امین بھی موجود نو. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم بھی تشریف فرما ہے. سیدنا فاروق اعظم بھی موجود نو. عثمان غنی بھی موجود نو. مولا کائنات حضرت شیر خدا بھی موجود نو. گھر دے اور کچھ لوگ بھی موجود نو. ایک گل چھڑ پئی بھائی تین کے پسندے تین کے پسندے تین کے پسندے لگدے لیندے بیٹھے ہون تے اے موضوع چھڑ دے راندے. پھل دی گل شروع ہو جاوے تین کیڑا پھل پسندے. پھول دی گل شروع ہو جاوے تین کیڑا پھول پسندے. رنگاں دی گل شروع ہو جاوے تین رنگ کیڑا پسندے. اے چل دے راندے معاملات. تو حضور علیہ السلام دی اس مجلس دے اندر بات چھڑ گئی کہ تین کے پسندے. حضور علیہ السلام دی موجودگی جبرائیل امین نو گواہ بنا کے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اپنی پسندیاں 3 شیاں دسیاں. ایک تا انہاں اے عرض کیتی کہ میں نے اے پسند ہے کہ میریاں اکھاں صرف اس واسطے نصیب میرے رب وچ روان کہ اے حضور دا دیدار کر دیاں روان. حد نہیں ہو گئی. حالانکہ اکھ اس دا مقصد اور بھی ہے. بیت اللہ شریف صرف ویکھیاں کول جا کے 20 نیکیاں کھاتے چ لکھی ہوئے. طواف دا وکھرا ثواب ہے, اتھے بان دا وکھرا ثواب ہے, لیکن صرف ویکھن نال بیت اللہ شریف دے ویکھن نال 20 نیکیاں کھاتے چ لکھی ویندیاں. قرآن شریف دی زیارت نال اللہ کریم مومن دے کھاتے وچ نیکیاں دا اندراج کروا چھڑدا اور فرمایا جس بندے نے محبت نال اپنی ماں اور باپ نو ویکھیا او دے کھاتے چ ایک قبول حج دا ثواب لکھی ویندا. اگر 15ویں صدی دے مسلمان نو ایڈا چاہے نیکیاں دا بیت اللہ ویکھے اکھاں نال, قرآن دی زیارت کرے اکھاں نال, ماں باپ دی زیارت کرے اکھاں نال, تے بدلے چ اے ثواب لبے, اجر لبے, انعام لبے, تے صدیق اکبر نو نیکی دی کتنا شوق اور نیکی دے کتنا طلب ہونی. صحابہ کرام تو ود نیکی دی طلب دنیا چ کسی نے بھی نہیں.
اور انہاں دی نیکی دی اس طلب نو اللہ کریم نے قرآن مجید دے اندر کئی جائی تے فخر نال بیان کیتا کہ حضور علیہ السلام دے جڑے اے مرید نو اے حضور دی جڑی تیار کیتی ہوئی جماعت ہے انہاں نو نیکی دے نال ثواب دے نال اور آخرت دی تیاری دے نال کتنا جوڑے کہ اے نیکی تے آخرت دی وجہ تو اپنی اولادی نے بھی پیچھے کر چھڑ دیں، اپنیاں جائیداداں بھی پیچھے کر چھڑ دیں، اپنیاں عزتاں بھی پیچھے کر چھڑ دیں۔ لیکن صدیق اکبر کیا دن کہ یا رسول اللہ میں ترے شیاں پسند نو، پہلی شے اے پسند ہے کہ میریاں اکھاں دا کوئی مقصد رہ جاوے کہ اے جس وقت بھی کھلن سونے محبوب دا دیدار نصیب ہوئے، النظر الى وجہ رسول اللہ، کہ میری زندگی دا مقصد تے اکھاں دا مقصد اے وے کہ میں سونے دا چہرہ ویدا۔ صدیق اکبر تا پھر چوٹی دے صحابی نا، ایک اور صحابی جڑے درجے دے اعتبار نال چھوٹے صحابی بعد وچ مسلمان ہوئے، زیادہ حضور علیہ السلام دے کول آنا وینا بھی انہاں دا نہ ہوندا، کدی جمعے تے آ جانا یا کدی کوئی اور وچکار بھیڑ بڑھنی تے آ جانا، لیکن مسلمان نو حضور دے ہاتھ تے بیعت کیتی ہوئی، صحابیت دا درجہ حاصل کیتا ہویا، اپنی وائی کردے آن، دان نہ دے پچھے ٹرے ہوئے آن، حال ویندے پیان، کنچ خبر پئی کہ اللہ دا حبیب دنیا تو رخصت ہو گیا، حال اتھے ہی روکیا، آکھیا یا اللہ اینا اکھاں دی ہون میں لوڑ کوئی نہیں۔ اللہ نے وہ دعا قبول کر لئی اور وہ نابینا ہو گئے۔ گل سمجھ آ رہی؟ پھر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی اس تڑپ دا پھر حال کی ہو سی کہ یا رسول اللہ میری آرزو اے وے کہ میں اکھاں دا مقصد ہی کوئی سمجھدا کہ سونے دا دیدار ہوندا رہے، اور دوجی میری آرزو اے وے اور دوجی میری خواہش اے وے کہ اللہ کریم میں نے جتنی بھی دنیا دیاں نعمتاں دے وے، جتنی بھی دولت دے وے اور جتنا بھی رزق دے وے، میرے من دی آرزو اے وے کہ او سارے دا سارا کسی نہ کسی طریقے رسول کریم دیاں لوڑاں تے ضرورتاں وچ لگ جاوے۔ ذرا سوچ کے دسو، سوکھی گل ہے؟ زکوٰۃ فرض ہے نا، انجے گل ہے نا، فرض ہے، نہ دیتے ہیں گناہگار بھی ہو، نہ دیتے ہیں مال ناپاک بھی ہے، او دین لگیاں بھی دل ڈول دا، انجے نا کل دے لساں، پرسو دے لساں، روزیاں چ دے لساں، آخری جمعے دے لساں، سمجھ ہوندی پہ گل کیا نہیں؟ جڑا فرض ہے ساتھوں او بھی نہیں او دا بھار چیندا۔ اور سیدنا صدیق اکبر حضور دے سامنے جبرائیل امین اور باقی صحابہ نو گواہ بنا کے آتے پین کہ میری دوجی آرزو اے وے اور دوجی خواہش میری اے وے کہ میں نو اللہ جتنا مال دے وے، جتنا رزق دے وے، جتنا پیسہ دے وے، او سارے دا سارا رسول کریم دیاں لوڑاں تے ضرورتاں وچ لگ جاوے۔ اور اے صرف گل نہیں کیتی، تسی جان دے ہو کہ تبوک دی جس وقت جنگ ہون لگی، اللہ دے حبیب نے باقاعدہ اعلان کیتا کہ ہن مدد کرو۔ تو نیکی والے کم وچ، خیر والے کم وچ، دین دی جس کم وچ اگیر ہوئے او دے وچ مسلماناں کولوں مدد منگنا، یعنی چندہ لینا، فنڈ اکٹھا کرنا، اے بدعت نہیں ہے، اے لوب تے لالچ نہیں ہے، اے سونے مصطفیٰ کریم دا سونا طریقہ ہے۔ لیکن لگے اندے ہی، سمجھ آ گیا، لگے اندے ہی، اے نہیں بھی بہانہ کچھ اور بڑھا لیا جائے تے لگدا کہ دائی غور روے۔ اللہ دے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم نے تبوک دی جنگ دے موقع تے فرمایا کہ مسلمان جیڑے ڈیوٹی کر سکدے او کرن، جیڑا راشن دے سکدا راشن دے وے، جیڑا سواری دے سکدا سواری دے وے، جیڑا ہتھیار مہیا کر سکدا او ہتھیار پیش کرے، جیڑا پیسہ دے سکدا او پیسہ پیش کرے۔ اس دیاڑے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اپنے اندر سوچیا کہ ہر نیکی دے کام وچ پچھلی ساری زندگی تے میں نظر مارا نا تے ابو بکر ود ویندا،
میتھوں بھی ود ویندا تے باقی سارے صحابہ تو ود ویندا. انہاں دیہڑیاں چ قدرتی باغ وکھی ہویا. میں سمجھاؤن واسطے گل کردا پیا, سمجھ آؤندی پئی نا. جس بندے دا جیڑا کم ہوے اس وچ جنہ دیہڑیاں کوئی شے آئی ہوے او تھوڑا جہا سوکھا ہوندا نا. منجی وکی ہوئے تے بندہ سوکھا, کماد وکی ہویا تے بندہ سوکھا, مالٹے دا باغ وکی ہویا تے سوکھا. اونج اگر کوئی پٹرول اچانک چڑھ گیا, سمجھ آ گئی, تے تلے ڈھیر سارا پٹرول بچے ہویا ہاں تے او 10 روپے 12 روپے فی لیٹر او حص آ گیا نا. او قدرتی حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں دے جیڑا کاروبار کردے آن اس کاروبار چو انہاں نو فائدہ تے نفع زیادہ حاصل ہویا. انہاں کیا آج ابو بکر کے دائی نہیں ویندے, آج میں نمبر ان ہتھوں اگا لے جانا اور ود کی حضور دی بارگاہ اپنا نذرانہ پیش کرنا. حضور علیہ السلام جس وقت او تشریف رکھی, صحابہ نے نذرانہ شروع کر دیتا. او فنڈ وچ اپنی اپنی حیثیت دے مطابق خدمت کرنی شروع کر دیتی. حضور کسی کو نہیں پوچھیا. حضرت عمر جس وقت لے کے آئے انہاں دے کولو پوچھیا کہ لے آئے, اور کسی کو نہیں پوچھیا. لہذا اگر کدی شاہ اوری کسی خاص اپنے عقیدت مند کو لو پوچھ لین کے لے آیا تو انہوں لالچ نہیں آکھنا اے سنت مصطفیٰ ہے. اسی اکثر جی بدگمانیاں کردے ہیں اپنے بزرگاں دے بارے, صرف بدگمانیاں نہ کردے پھر تبصرے بھی کردے ہیں, اور تبصرے بھی نہیں پھر گلے والا ماحول بڑھا دیندے ہیں. او دے پیچھے بڑی وڈی ہی خرابی کہ سانو دین دا علم کوئی نہیں. اگر سانو حضور دی سیرت دا پتہ ہوئے تے حضور دی سیرت چو اتنے نور ایسے سن نصیب ہو سکدے جنہاں دے جانن دی وجہ تو بندہ اپنے بزرگاں دے بارے بدگمان نہیں ہوندا. اور تو کسی کو نہیں پوچھیا. حضرت عمر کو پوچھیا کہ لے آئے ہو؟ عرض کی یا رسول اللہ خوش ہو کے پھونڈ کے, یا رسول اللہ جو کچھ میرے گھر ہاں نا جتنی میری ملکیت آئی انہوں اڈول میں 2 حصیاں کر چھڑیا, ایک گھر رکھ آیا ایک تھوان آ کے پیش کر چھڑیا. مثلا لکھ ہاں تے 50,000 میں گھر رکھ آیا 50,000 پیش کر دیتا تے بڑے پھونڈی بیٹھے کہ میں بڑا کام دیتا. اجی اتھے ہی موجود نو سیدنا صدیق اکبر عمر بھی وڈیری ہے اور جسم بھی وزنی ہے. حضرات جسم بھی وزنی ہے, ایڈا سوکھا نہ انہاں واسطے ٹرنا, لیکن اس دیاڑے جو کچھ نذرانہ تے خدمت کرنی آئی وہ کسی لگدے لیندے یا کسی نوکر خادم کو لو نہیں چوائی, آپ چاہ کے لیا. چاہ کے لئی ہوندے آن اب گھت اپنے کہنا بٹنا تے نظر پئی, جڑے جگے دے بٹنا انہاں تے نظر پئی, او گڑھڑی تلے رکھی بٹن تروڑ لے او بھی وچ پا دیتا, او بٹن بھی وچ پا چھڑے کہ اے بھی کسی دے کسی کام آوے سن. کوئی ایندہ بندہ ہو سی جی دے کمیز دے بٹن نہ ہو سن, اے بٹن کام آوے سن. حضور دی خدمت وچ آ کے بڑی عاجزی نال نیاز مندی نال مسکینی نال او رکھی گڑھڑی. حضور پوچھیا کہ لے آئے ہو؟ نہ حضور نے پوچھا کہ لے آؤ. عمر کو پوچھا کہ لے آئے. ابو بکر کو بھی سوال ہی کیتا پر لفظ بدل چھڑے, کیونکہ سر عرش پہ تیری گزر دل فرش پہ تیری نظر, ملکوت و ملک میں کوئی شے نہیں جو تجھ پہ عیا نہیں. سونے دا اے مقام ہے عرشاں تے او تردا تے دلاں دے جڑے فرش نو انہاں تے نظر رکھدا. ساری خدا دی خدائی دے اندر کوئی نکی وڈی او شے رہی کوئی نہیں گئی جیڑا میرا مصطفیٰ نہ جاندا ہوئے. پرسوں شب برات گزری, سرکار دو عالم فرماندے جس وقت میں اللہ دے دربار وچ پیش ہویا, اللہ دی خدمت وچ حاضر ہویا, اللہ نے اپنا ہاتھ مبارک میرے 2 کناڑیاں دے درمیان رکھیا. وضع یدہ بین کتفیا, اللہ اپنا ہاتھ میرے 2 کناڑیاں دے وچکار رکھیا. وجدت بردہ بین صدیا, پہلا انعام اے ملیا کہ میرا سینہ سارے دا سارا ٹھڈا ٹھار ہو گیا. اے تو جسم نو تے روح نو تے دل نو اے تے باڈی نو او رب دی رحمت دا فیض ملیا. اور دوجا فرمایا فعرفت ما فی السماوات والارض, اس ہاتھ دا دوجا فیض اے ملیا کہ خدا دی خدائی آسماناں دے وچ جتنی ہے تے زمیناں دے وچ جتنی ہے ہر شے نو میں پہچان لیا. تو
حضرت عمر کو پوچھیا کہ لے آیا، انہاں آکھیا اڈول ادھا چا کیتا، ادھا جناب نو پیش کر رہا، ادھا گھر رکھ آیا۔ حضرت ابو بکر آئے، انہاں دے کولو اے سوال نہیں کیتا کہ لے آیا، پوچھیا گھر آلیاں واسطے کہ چھڈ آیا۔ دل فرش پہ تیری نظر، حضرات ذی وقار گھر آلیاں واسطے کہ چھڈ آیا۔ اے بخاری شریف دی حدیث دا مفہوم میں عرض کردہ پیا، حضور دے لباں چو جڑا پھل نکلیا او ایویں ما اب قیتا لے اہلکا، ابو بکر گھر آلیاں واسطے کہ چھوڑ آیا، گھر آلے واسطے کہ چھوڑ آیا۔ ذرا سوچو نا، ایک کوئی سوکھا کام میں۔ اللہ اکبر، سیدنا صدیق اکبر نے کہ جواب دیتا، اس جواب چو بھی بڑا ادب، محبت، احترام، وہ تو اگلا جہان ہے نا۔ پہلے ایک ادب میں سمجھنا اور تھوان میں وہ سمجھاؤں دی کوشش کرنی۔ بڑا بندہ کر لوے، بڑا بندہ کر لوے، بڑا بندہ کر لوے تے جس وقت اپنے پیشوا دے سامنے جاوے جتنا کچھ کر کے آیا اس دا اظہار نہ کرنا، اے او ادب ہے جیڑا اس کائنات کے اندر سب تو پہلے صدیق اکبر نے سکھایا۔ اور سنو، اے اوہی جنا کر سکدا جس اپنی ذات دی نفی کر دیتی ہوئے، جس اپنے وجود دی نفی کر دیتی ہوئے، جیڑا سب کچھ اپنا محبوب سمجھدا ہوئے۔ سپردم تو بمایا اے خیشرا تو دانی حسابے کمو بے شرا، جیڑا اے مقام تے بیٹھا کہ میں سارا کچھ، اس وچ میری جان بھی ہے، اس وچ میری اولاد بھی ہے، اس وچ میرا مال بھی ہے، اس وچ میری عزت تے ناموس بھی ہے، اے یا رسول اللہ سارے دا سارا تیرے قدمہ تے نثار کر چھڑیا۔ ہن تن پتا تے تیرے خدا ن پتا کہ حساب کتاب تے کہ بھا میرے نال بڑی نہ۔ اے وہی بندہ کر سکدا جس نے اپنے وجود نو مٹا دیتا ہوئے، جس نے اپنی ہستی تے قلم پھیر چھڑی ہوئے، جیڑا نہ اپنی ذات ویکھے، نہ اپنا مال ویکھے، نہ اپنی اولاد دی جاہ و جلال ویکھے، سب کچھ ویکھے تے محبوب نو ویکھے۔ ہن سنو، اے تقریباً 54-55 دی گل ہے یا شاید اس تو تھوڑا جا پچھیرے دی، جس وقت فاطمہ جناح تے صدر ایوب دا ہو الیکشن، اس زمانے بڑی سوادی گل ہے، پیر سیال نے بھیرے شریف والے بزرگن فرمایا تساں بھی الیکشن وچ کھلونا، دادا جی نے فرمایا تساں بھی الیکشن وچ کھلونا۔ ہن دوواں دا نہ موڈ تے نہ مزاج، سیاست الیکشن، لیکن چونکہ مرشد دا حکم آ گیا دادا جی بھی کھلو گئے، حضرت پیر کرم شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ وہ بھی الیکشن وچ کھلوتے۔ الیکشن خیر ہو اب آ گیا، پیرا مولویاں جتنا کوئی نہیں ہوندا ہمیشہ، وہ انجی ہویا، لیکن چونکہ شوق نہیں آنا، شوق بھی کوئی نہ آئی تو ضرورت بھی کوئی نہ آئی، جس کام دا شوق بھی نہ ہوئے ضرورت بھی نہ ہوئے، او ہو جائے تو ہو جائے، نہ ہوئے تے انجی ہوندہ نا۔ تو او ایک حالت آئی، خیر دوئے سیال شریف حاضر ہوئے، اور بھی جیڑے کوئی کینڈیڈیٹ آن وہ سارے اتھے موجود آن۔ پیر سیال نے پہلے بھیرے شریف والے بزرگوں کو لو پوچھیا تسی الیکشن وچ کھلوتے ہو کتنا خرچہ ہویا؟ انہاں تھوڑا جا بوجھ جیا محسوس ہویا، ہاں جیڑا کچھ خرچہ ہویا نا کوئی بوجھ جیا محسوس ہویا، انہاں تھوڑا جا نا گننا شروع کر دیتا، اینج اینج اینج۔ پیر سیال دا چہرہ جیڑا بدلنا شروع ہو گیا، پیر سیال دا چہرہ بدلنا شروع ہو گیا۔ خیر وہ اپنی گل مکا بیٹھے تو پھر پیر سیال نے دادا جی کو سوال کیتا، سارے سنگ نو سمجھاؤن واسطے، سارے سنگ دی تربیت واسطے، مولوی صاحب تھوڑا کتنا خرچہ ہویا؟ عرض کیتی حضور 2 کلو دودھ، 1 ڈبہ پتی دا تے 1.5 کلو کھنڈ۔ کو سمجھ آ رہی ہے؟ ہاں اے وہی کر سکدا جیڑا اپنے آپ نو مٹا کے رکھ دے، جیڑا ضرب تقسیم تے جمع تفریق دے چکر چ اونچا نکل جائے او پھر سدید بن جائے۔ میں اس شریف تے بھی عرض کیتا ہے نا کہ پایا ہے میں نے خاک میں مل کر درے حبیب، پایا ہے میں نے خاک میں مل کر درے حبیب، نہ حق رشک ہے غیروں کو میرے وقار پر۔
جتنا جڑا جھکدا جائے مٹدا جائے اپنی ہستی نو وچوں کٹدا جائے اور محبوب دی ہستی نو اپنے اوپر ڈالدا جائے او دے وچ اپنے آپ نو فنا کردا جائے اتنا ہی او امر ہوندا جاندا آدھے نو فلانا امر ہو گیا فلانی گل امر ہو گئی او دا مطلب یہ ہوئی ہوندا کہ ایک دا وجود مک گیا دوجے دا وجود ہمیشہ واسطے قائم ہو گیا تو خیر میرا سے کیتی سیدنا صدیق اکبر نے انہاں تا آکھ لیا نا کہ ڈول ادو ود کیتا ادھا جناب نو پیش کر دیتا ادھا ادھے پیش کر دیتا سیدنا صدیق اکبر نے کی آکھیا بالکل اے نہیں آکھیا کہ میں سونا بھی چاہ لیا ہوندا چاندی بھی چاہ لیا آندی کرنسی بھی چاہ لیا آندی فلاں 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 جیڑا کچھ میں لبھیا او میں جھاڑو پھیر لیا آندا نا آکھیا اب قیتو لہم اللہ و رسولا سونیا تساں اے پوچھیا گھر آلیاں واسطے کے چھڈ آیا تے میرا جواب اے وے انہاں واسطے اللہ بھی چھوڑ آیا تے اودہ رسول بھی چھوڑ آیا کیسا جواب اصل گل بھی دسی گئی کہ جھاڑو پھیر آیا لیکن جواب دے اندر کتنی خوبصورتی ہے نال اتھے ایک اور گل سن لو اپنے دماغاں نو روشن کرو اپنے دلاں نو مضبوط کرو حضور دی ذات دے حوالے نال اپنے قداں نو اونچا کرو اتھوں اے گل بھی سمجھ آ گئی کہ صدیق اکبر جے جنے دا اے عقیدہ کہ رسول پاک میرے سامنے بھی موجود نو تے میرے گھر بھی موجود نو کیوں جی حضور گھر نہ ہوندے تے حضور فوراً آکھنا نا ابو بکر بٹھا ہو میں تو تیرے سامنے بیٹھا گھر کی دیاں سمجھ آ حضور نہ ایسا نہیں حضور نے فرمایا حضور مسکرائے حضور نے دعا فرمائی تو خیر بات ودی پئی میں عرض کردہ پیاس انہاں آکھیا چونکہ یہ ساڈے نقیب محفل نے دسیا نا کہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی محبت جڑی ہے حضور علیہ الصلوۃ والسلام دے نال او میں تھوڑے جے اشارے وچوں محسوس ہوندے پین حضرت سیدنا صدیق اکبر نے آکھیا اکھاں دا مقصد اے وے کہ یار دا درشن کردیاں رہن اور جو کچھ اللہ نے مال و دولت تو نوازیا او سارے دا سارا حضور دیاں لوڑاں تے پیش ہو جائے اور میں آکھیا اے صرف انہاں گل نہیں کیتی صرف انہاں اے نعرہ نہیں ماریا انہاں تبوک دی جنگ دے موقع تے او گھر جھاڑو پھیڑ کے دس چھڈیا کہ اے تو کچھ بھی نہیں اے جان بھی اگر منگ دین جان دا بھی اگر مطالبہ کر دین تے میں اس شوق نال جواب دے ساں کہ جان دی ہوئی اسی کی تھی اسی انہیں تھی آکھ لئے انہی کی تھی جان دی ہوئی انہی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا تو خیر یہ محبت ہے حضرات اور اکھن لگے تریجی میری آرزو اے وے تریجی میری خواہش اے وے کہ میری بیٹی رسول اللہ قبول فرما لے اتھے دس چھڑیا کہ میریاں عزتاں تائیں عزتاں ہیں کہ حضور علیہ الصلوۃ والسلام انہاں عزتاں دی لجپالی فرما لے اللہ اکبر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر انہاں دا حضور علیہ الصلوۃ والسلام دے نال پیار اور محبت دا کی حال ہے اگے میں کسی ایتھے ایریے او عرض کیتی کہ جس وقت حدیبیہ دے موقع تے حضور عمرے واسطے صحابہ دے نال مکہ شریف پہنچنے والے 6 میل پہلے رک گئے مکہ دے لوگاں نے آکھیا کہ انہاں اگا نہیں آن دینا بھیڑ ہو ویسی جنگ ہو جاسی یہ ہو جاسی حضور علیہ الصلوۃ والسلام نے احرام بنے ہویا حضور دے نال جتنے سنگین انہاں سارے احرام بنے ہویا احرام بنیا بنایا عثمان غنی نو مکہ شریف بھیجیا کہ اگلے دس بھئی اسی لڑن نہیں آندے پئے اسی تا اللہ دے گھر دی زیارت نو آندے پیاں اسی عمرے دی نیت کر کے آندے پیاں تے جڑا عبادت واسطے آندا او تا لڑن نہیں نہ آندا آ کے ویکھ لو ساڈے کول ہتھیار ہیں کہ کوئی نہ اسی بالکل احرام بن کے آ رہے ہیں اساں کدے لڑنا حضرت عثمان غنی گئے خیر انہاں کوئی نہ منیا کہ اے حضور دے سنگ جتنا بھی ہے اے عمرہ کرن پر عثمان تو آ گیا مکہ شریف دے وچ آ گیا بیت اللہ دے سین دے وچ آ گیا آ سامنے اللہ دا گھر موجود ہے اور تو نیت بھی کر کے آیا توجہ نیت بھی کر کے آیا عمرے دی مدینے شریف تو حضور کولو نہیں حضور تا اپنا سفیر بنا کے گلیا نا اپنا ایلچی تے نمائندہ بنا کے گلیا پر مدینے شریف تو عمرے دی نیت کر کے آیا اور احرام بھی تو بنے ہویا بڑی وڈی نشانی تین اسی چھٹی دیندے ہیں اجازت دیندے ہیں
تو بیت اللہ شریف طواف کر لے، صفا مروہ دے درمیان بھج لے، سعی وادن ٹنڈ کرا لے، عمرے دا ثواب مل ویسی، عمرہ ہو جاسی۔ انہاں عرض کیتی ما کنت اطوف به حتی یطوف رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ قریش مکہ تھوان اے فرق لگویا، تھوانے فرق لگویا کہ میں یار تو بغیر بیت اللہ دا طواف کر لینا، میں محبوب تو بغیر عمرے دی سعادت حاصل کر لینی، جدن تک میرا محبوب اللہ دے گھر دا طواف نہ کر سی میں طواف نہ کر سکتا۔ یعنی عبادت نو واجب عبادت نو رسول اللہ دے پیار تے قربان کر چکے۔ اور میں یہ بھی تھن دسیا کہ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے ایک اور صحابی انہوں نے حضور علیہ السلام نے سعد انہوں دا نام ہے، سعد حضور نو نام پسند ہے، نامہ چو ایک نام حضور نو پسند ہے عبداللہ، دوجا پسند ہے عبد الرحمن، سمجھ آ رہی؟ تریجا نام حضور نو پسند ہے سعد۔ حضور کو لو پوچھی وے تھوان کیڑا نام پسند ہے، حضور فرماندے عبداللہ اور عبد الرحمن۔ اور اللہ کو لو پوچھی وے یا اللہ تین کیڑا نام پسند ہے، فرمایا محمد اور احمد، محمد اور احمد۔ بعض حدیث دیاں کتاباں دے اندر حدیث دا جڑا درجہ او تھوڑا جا ضعیف محسوس ہوندا، لیکن اس وقت فضیلت وچ کوئی حدیث کوڈ کرنی ہووے، پیش کرنی ہووے تے او پیش کرنی جائز ہے، تو او حدیث دے اندر اے موجود ہے۔ اللہ فرماندا جس ناچ احمد یا محمد ہووے اونوں دوزخ وچ ساڑن لگیا میں نے آیا کہ محبوب دے نال، محبوب دے نال۔ سمجھ آندی پئی یا نہیں آندی پئی؟ یہ ایک محبت دا انداز ہے کہ یہ نسبت ہے، یہ نسبت ہے۔ حضور علیہ السلام جس وقت مکہ شریف فتح ہویا، تھوڑی جی گل ہے نہیں لکھ لوے تے جتھے گل میں چھڑی سعد تو گل چھڑی وہ یاد رکھیا ہے۔ مکہ شریف جس وقت فتح ہویا بس ایک خیال جڑا ہے انہوں سامنے رکھ کے انہاں تصویراں بنا چھڑیاں۔ ہن گل سنیا ہے کیمرے دی تصویر بھی نہیں، انہاں نے ویکھ کے بھی تصویراں نہیں بنائیاں، پھر اصلی کوئی نہ ہوئیاں نا، اصلی کوئی نہیں نا۔ ہن اصلی تصویراں بھی نہیں، جیلی تصویرن، لیکن انہاں جیلی صورتاں دی نسبت اللہ دے نبیاں دے نال ہو گئی۔ ایک ابراہیم دے نال نسبت ہے، ایک اسماعیل دے نال نسبت ہے، ایک اسحاق دے نال نسبت ہے۔ رسول پاک فرمایا کھلو جاؤ، رک جاؤ، جتھے ہو اتھے ہی ٹھہر جاؤ، رک جاؤ۔ انہاں نو کھرچنا بھی نہیں، انہاں تے کالک بھی نہیں ملنی، لیکن رکھنا بھی نہیں۔ کہ کرنا زعفران لے آؤ، کہ لے آؤ زعفران لے آؤ۔ مطلب کھرچنا بھی بے ادبی سمجھیا، کالک ملنی بھی بے ادبی سمجھی۔ زعفران جویں اسی پینٹ ہوندے او پینٹ زعفران دا پینٹ کر دیتا، وجہ کہ کہ انہاں تصویراں دی نسبت اللہ دے نبیاں دے نال ہو گئی۔ ہن گل سمجھ آ؟ تو حضور علیہ السلام نے جڑا پسند نہ ہے عبد الرحمن اور عبداللہ۔ دادا جی فرماندے ہیں جڑا عبد الرحمن نہ ہے یہ وچ دو کیٹاگریاں، کتنیاں؟ دو قسم عبد الرحمن ناچ۔ جس بندے دا نام عبد الرحمن ہو سی یا وہ چنگا تیز ہو سی تے یا بہت سلو تے مٹھا ہو سی۔ اے ہن آپ اگو ڈھڑ ہر زمانے ہر علاقے اگا پیچھا عبد الرحمن نام دے بندے ہوندے، یا بہت تیز ہو سی یا بالکل سلو ہو سی، وچکارلے میل دا عبد الرحمن نام دا بندہ کوئی نہیں۔ تے حضور نو پسند کیڑا عبداللہ اور عبد الرحمن، اور اللہ نو پسند ہے احمد تے محمد۔ اور تیجے نمبر تے جڑا حضور نو نام پسند ہے وہ ہے سعد۔ کئی بچیاں دا نام حضور نے سعد خود رکھیا، کئی بندیاں دا نام بدل کے حضور نے سعد رکھیا۔ کسی دے ذہن وچ سوال آنا چاہیے کہ سعد دا معنی کیویں؟ عبداللہ دا معنی تو سمجھ آ گیا اللہ دا بندہ، عبد الرحمن دا معنی رحمان دا بندہ، سعد دا معنی کیویں؟ کیوں حضور نو پسند ہے؟ سعد دا معنی ہوندا بختاں والا۔ سمجھ آ رہی؟ تے حضور دا مقام تے منصب اے کہ او بخت ونڈدے ودے ہوندے، اور حضور دے نال جیڑا لگ جائے او بختاں والا ہو جاندا۔ حضور دے دامن وچ جیڑا آ جائے، غلامی وچ آ جائے، سچے دل نال حضور تے اپنا سب کچھ نثار کرنے والا کسی بھی زمانے دے اندر ہوئے او بخت والا ہو جاندا۔
تو خیر وہ سعد صحابی ہے، انہوں نے حضور نے فرمایا ہے اتنے سپاہی نال لے لو، سواریاں اتنیاں لے لو، اتنے ہتھیار لے لو، فلانے علاقے چ میں سنیا کہ اتنے کچھ گڑبڑ ہوندی پئی، او جا کے تسی او نبٹا آؤ، او معاملہ ٹھیک کر آؤ، جیڑا بھی مسئلہ او ٹھیک کر آؤ۔ او انہاں کہ جناب ٹھیک ہے، جمعے دا دھیاڑا حضور علیہ الصلوۃ والسلام نے فرما دیتا، آپ جمعے واسطے مسجد وچ آ گئے۔ حضرت سعد نے اپنی ٹیم نو آکھیا، سمجھ دے پئے ہو نا، جی میں عرس شریف تے تسی ویندے ہو اور نصرت شاہ اور لیڈر بن جاندے ہیں، 10-12 بندے ہوندے ہیں، سیکورٹی والے بن جاندے ہیں، سمجھ آ گئی نا؟ او لیڈر نو حضرت سعد انہاں اپنی ٹیم نو آکھیا کہ تسی ٹر چلو، سواریاں بھی تھوڑے کول بھی ٹھیک ٹھاک نو، میری سواری بھی بڑی مضبوط تے تیز رفتار ہے، آ جمعے دا ٹائم ہویا کھلوتا، میں حضور دے پیچھے جمعہ پڑھ لواں، میں تھوڑا رل پوساں۔ او تو ٹر گئے، او حضور سعد مسجد نبوی شریف وچ آ گئے، حضور ممبر تے بیٹھے، جس وقت ویکھیا کہ سعد سامنے، چونکہ آپ ڈیوٹی لائی ہوئی، آپ گھلے ہویا اور اوتھے مسجد وچ آ گئے، حضور گل روک چھڈی، فرمایا سعد تو کدے؟ بھائی ہن ایتھے کوئی آ جائے تے سوال کو نہیں بڑھدا بھی تو کدے، ہر بندہ جاندا نا بھئی محفل ہے، حضور دا ذکر ہونا او سنن واسطے آیا، یا اپنے شوق نال آیا، یا شہباز دی دعوت تے آیا، انجے گل ہے نا، ہور تو مطلب کوئی نہیں، تو کدے؟ ہاں فرمایا تو کدے؟ سارے صحابہ دے دھیان ادھے ہو گیا۔ اثر یہ سوال کر کے حضور انہاں صحابہ دا دھیان کراونا چاہندے ہیں اور اپنا مقام سمجھاونا چاہندے ہیں۔ گل سمجھ آ رہی ہے نہیں آ رہی؟ تو کدے؟ انہاں سمجھ دیاں، عرض کی تھی یا رسول اللہ میرے کو سواری بڑی تیز رفتار ہے، آ جمعہ پڑھین دی ڈھیل لے میں بھج وگنا تے میں اپنی سواری نے کک مارنی تے میں اپنے ٹیم دے نال شامل ہو جانا۔ حضور فرمایا نا، جس ویلے میں گھلیا اس ویلے جی ٹر جاویں آسمان تے زمین دے وچکار آ جتنا گیپ ہے اور جتنا وقفہ تے فاصلہ اے اللہ نیکیاں نال بھر کے تیرے کھاتے چ لکھ دے ویا۔ گل سمجھ آ رہی ہے نہیں آ رہی؟ یعنی حضور دی محبت اور حضور دا احترام اور حضور دی تابعداری، حضور آپ اس نو کھول دے پین کہ اللہ دی بارگاہ اس دی کتنی ویلیو ہے۔ مسجد دی نماز، جمعے دی نماز، سونے نبی دے پیچھے نماز، اے ساریاں گلاں پیچھے سونے نبی دے بولنا دی ویلیو زیادہ۔ یہ حضور علیہ الصلوۃ والسلام سمجھایا اپنی امت نو اور اپنے غلاماں نو۔ تو حضرات عزیز وقار میں عرض کردہ پہ حاصل کہ حضور علیہ الصلوۃ والسلام دی اے جڑی تیار کیتی ہوئی جماعت ہے، انہاں دا ساری دنیا تو جڑا وکھرا نا ہے، وکھرا مقام ہے اور وکھری شان ہے، وہ صرف اس سے گل دی وجہ تو کہ انہاں دے سینیاں دے وچ حضور دا پیار تے حضور دے احترام دا ڈیوا بلدا پیا۔ ورنہ گل سنو، ورنہ اگر اسی یہ ویکھیے نمازاں اتنے پڑھنے والے، قرآن دی تلاوت ہے اتنے کرنے والے، میدان جنگ وچ ہے اتنے زخم کھانے والے، زکاتاں دینے والے، عشر دینے والے، غریباں مسکیناں دی خدمت کرنے والے، بیواں دی پناہ گاہ بننے والے، اگر اے اسی لسٹاں ہون چاہ کے ویکھیے نا تے صحابہ تو بعد لکھاں ایسے امتی موجود نو جڑے نمازاں دے وچ، روزیاں دے وچ، صدقہ خیرات دے وچ، ہر نیکی دے وچ صحابہ نالوں ودے کھلوتے۔ لیکن اللہ نے تعریف صحابہ دی کیتی، اللہ نے تعریف حضور دی جماعت واسطے کیتی، اس واسطے کہ انہاں دے سینیاں دے وچ اللہ دے رسول دا پیار ہے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے خود یہ بہت دھیان نال سننے والی گل ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے اس گل نو خود چایا، اس گل دا خود نوٹس لیا، اس گل نو خود کھولیا کہ این ممکن ہے صحابہ تو بعد حضور دی امت وچ، میری امت وچ کچھ لوگ نفل انہاں دے نالوں زیادہ پڑھنے والے ہون، روزے انہاں نالوں زیادہ رکھن والے ہون۔ کسی صحابی دے بارے اے نہیں پتا کہ او رمضان دے وچ قرآن دا 60 ختم کردا ہا، اگر امت وچ پتا تے او امام اعظم ابو حنیفہ دا پتا۔ سمجھ آندی پئی ہے نہیں؟ کسی صحابی دے بارے کوئی خبر نہیں کہ او ایک ختم دیہاڑی کر دیاں تے ایک راتی کر دیاں تاں 60 بن دے نا 3 دیہاڑے۔ کسی صحابی دے بارے کوئی تاریخ موجود نہیں، اور امام اعظم ابو حنیفہ 60 ختم رمضان دے اندر کر دیاں۔ حضور اس گل نو جان دیاں کہ ترکھڑے بندے ہونے، ایمان والے بندے ہونے، نیکی نال پیار کرنے والے ہونے والے وقتاں چ بندے
ہونے انہاں دیاں نمازاں میری جماعت دے نمازاں نالوں زیادہ نفل، انہاں دے روزے میری جماعت دے نفلی روزے نالوں زیادہ، انہاں دے جہاد میری صحابہ دے جہاد نالوں زیادہ، انہاں دا صدقہ خیرات دا عمل میرے صحابہ نالوں زیادہ۔ حضور نے فرمایا میں ایک گل کھولدا پیا، یاد رکھ لو، ایسا نہ ہوئے او جی کوانٹٹی ہے، سمجھ آ رہی؟ او جی کوانٹٹی ہے انہوں ویکھ کے پچھلے انہوں بندہ صحابہ نالوں اچھا کر چھڑے نا۔ اللہ دے حبیب نے فرمایا میرا کوئی بھی صحابی ایک ٹوپا اللہ دی راہ دے وچ خیرات کردا تے بعد اللہ کوئی امتی اود پہاڑ دے برابر اللہ دی بارگاہ چ کوئی شے پیش کردا، میرے صحابی دا ٹوپا اود پہاڑ نالوں زیادہ فضیلت رکھنے والا۔ سیدنا امام حسن سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہما، اللہ اکبر، حضور دے شہزادے، حضور دیاں اکھاں دا نور، حضور دے جگر دے ٹکڑے، اللہ اکبر، سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دا مقام ویکھو، حضور دی شان ویکھو اور حضور دا اختیار ویکھو۔ یہ جی میں ہوں حدیث عرض کرن لگا، حضور دا شان مقام تے اختیار ویکھو، پھر حضرت امام حسن اور امام حسین دا مقام سمجھن دی کوشش کرو۔ حضرت سیدنا امام حسن اور سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اجے نابالغ نو حضور دا وصال ہو گیا، اجے بالغ بھی نہیں، نہ امام حسن بالغ نو نہ امام حسین بالغ نو۔ نیکی دا معیار اس وقت بندا جس وقت بندے تے نماز فرض ہوندی۔ ہوں سمجھ آ گئی نا، نماز فرض ہونے کا مطلب سمجھ آ گیا نا، فلانے تے نماز فرض ہے، نماز فرض ہو جائے اس تو بعد نیکی دا معیار بندا، بندہ جتنا محنت کر لوے، بندہ جتنی ریاضت کر لوے، جتنا بندہ زیادہ ثواب کر لوے کما لوے، اتنا او دا درجہ اچا ہوندا ویندا، او دا مقام اتنا اچا بلند ہوندا ویندا۔ اللہ اکبر۔ لیکن امام حسن اور امام حسین رضی اللہ تعالی عنہما دیاں باقی شانہ ساریاں وقتیاں تو وکھریاں، ایک ایو شان للو نابالغی وچ ہیں، اجے نماز فرضہ نہیں ہوئی ہوئیاں، حضور دنیا تو ٹر گئے، امام حسن دی عمر 6 سال ہے، امام حسین دی عمر 5 سال ہے جس وقت حضور دا وصال ہویا۔ ادے باوجود حضور پہلے تو 4 سال 3 سال دی عمر حضور فرماندے پین الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا حسن تے حسین دا جس وقت بھی کوئی معاملہ آ جائے، کسی نو حق نہیں کوئی ضرب کرے، کوئی تقسیم دے وے، کوئی جمع کرے، کوئی تفریق دے وے، کوئی اپنے حساب نال انہاں دے مقام تے شان نو تولن دی کوشش کرے کہ اے تا بچے نو، اے تا نکے نو، انہاں دیاں جہاد دے اندر بھی ایڈی شمولیت کوئی نہیں، انہاں دیاں حضور دے پچھا نمازاں دے وچ بھی کوئی زیادہ گنتی کوئی نہیں، انہاں کوئی روزے بھی حضور دے نال زیادہ نہیں کھولے، انہاں نے حضور دے نال ہجرت بھی نہیں کیتی، انہاں نے حضور دے نال قربانیاں بھی کوئی نہیں دتیاں، اے تا شہزادے پیدا ہوئے، شہزادگی زندگی گزاریاں، جبرائیل جیسا فرشتہ انہاں دے ناز نخرے برداشت کردا پیا، اٹھیندا پیا، تے لہذا اے چھوٹے نا، اللہ دے حبیب نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، انہاں نو چھوٹیا نہیں سمجھنا، میں اپنی زندگی چ اعلان کر کے جا رہا کہ جنت دے جتنے نوجوان ہون گے انہاں دی سرداری دا تاج انہاں میرے دوواں شہزادیاں دے سر تے رکھیا جاوے گا۔ اتھو حضور نے دس دیتا کہ انہاں دا مستقبل کتنا پاکیزہ ہے، انہاں دا آنے والا وقت کتنا ستھرا ہے، انہاں دا ایک لمحہ، انہاں دا ایک منٹ، انہاں دا ایک گھنٹہ، انہاں دا ایک دن، انہاں دا ایک سال اللہ دی بارگاہ اس قدر اطاعت اور فرما برداری نال گزرے گا کہ اس عبادت و ریاضت کی برکت نال اور اس تو پہلے میری نسبت کی برکت نال اللہ انہاں نو جنت دے نوجواناں دا سردار بنا دے گا۔ ہن سمجھ آ گئی یا نہیں آ گئی؟ اور عام طور تے جڑی اولاد ہوندی انہوں ماپیاں نال ایڈا پیار کوئی نہیں ہوندا، سمجھ آ رہی؟
اے مثالاں موجود نو او کوئی بھول بھلا جانیاں حضرات عزیز وقار. لیکن سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بارے احادیث کے اندر موجود ہے کہ چونکہ وہ بچے آنا جس وقت حضور دا وصال ہو گیا تے بچپنے بندہ جتنا بھی ویکھ لوے پھر وقت گزرن دے نال نال او جڑے چہرے دی ایک خوبصورتی ہے, چہرے دا ایک خاص حسن و جمال ہے, چہرے دا ایک خاص او تاب و تابناکی ہے, او مٹھی پے ویندی دماغ دے وچ. امام حسن رضی اللہ تعالی عنہ دے بارے احادیث دے اندر موجود ہے کہ او ایک صحابی بیان تے حضرت امام حسن تے حسین دے دودھ پیتے مامے بیان. سمجھ آندے پے جڑا اج دودھ ساجے ہوندے بچیاں دے او ماما بن جاندا. شریعت نے اس دی ویلیو بڑھائی ہے, قرآن نے بھی ادا ذکر کیتا, حدیث نے بھی ادا ذکر کیتا. قرآن اور حدیث نے یہ بھی دسیا کہ جیڑا کسی خاندان دا بچہ کسی خاندان دی بچی نال نکے ہونے دودھ پی لین او ہمیشہ واسطے ایک دوجے تے حرام ہو جاندے. جویں بہن بھرا سکے بہن بھرا حرام ہوندے. اے رشتیاں دی ویلیو دسی قرآن اور حدیث نے. حضرات عزیز وقار او صحابی حضور دے غلام بھی ہیں اور حضرت امام حسن تے حسین دے ماموں بھی ہیں. دودھ پیتے ماموں سکے ماموں تو ہیں کوئی نا. حضور دے 2 اور بعض روایتاں 4 صاحبزادے ہوئے, چارے نماز فرض ہون تو پہلے دنیا تو رخصت ہو گئے. اور اللہ اس واسطے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم. کیا کیا جنہاں نے اندھی پڑھ چھڈو. اللہ فرماندا جیڑا میرا محبوب ہے نا, جیڑا میرا مصطفیٰ کریم ہے نا, میرا جیڑا حبیب ہے نا, اے تھوڑے چو کسی مرد دا پیو کوئی نہیں. سمجھ آؤندی پئی مرد کے لفظ بولیا مرد. ہاں اے فرق ہے نا. جیڑا بالکل بچہ پہلے دن پیدا ہوندا عربی چ دا نام ہو رہے, جیڑا مہینے 2 مہینے سال دا ہو جاندا او دا نام ہو رہے. جیڑا پہلے دیہاڑے دا بچہ انہوں آدن سیبیون, جیڑا وڈیرا ہو جائے انہوں آدن طفلون. سمجھ آ رہی. جیڑا پھر اتے جوان ہو جائے انہوں آدن شباب او شابن. جیڑا جوان ہو جائے جس تے نماز فرض ہو جائے پہلے دیہاڑے دا سبیون, جیڑا اس تو بعد سالاں دا او طفلون. جیڑا جوان ہو جائے او شابن, اور اس تو بعد اس دا اگلا سٹیٹس ہوندا راجولون. ہن کی ہو گیا مرد ہو گیا. تے او جڑے حضور دے صاحبزادے آن او نماز فرض ہون تو پہلے دنیا تو رخصت ہو گئے, حالت طفلی وچ رخصت ہو گئے. اس واسطے اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم. کسی مرد دا باپ کوئی نہیں. اور اس واسطے اور اللہ نے وہ مرد دا باپ اس واسطے فرمایا جے او مرد ہو جان دے, بالغ ہو کے زندگی گزار دے اور حضور دنیا تو ٹر جان دے. توجہ کریا ہے, اللہ جے نبوت نہ دے ویا انہاں دی گھٹ دی آئی, نبوت دے ویا تے رسول پاک دا مقام ختم نبوت متاثر ہوندا. ہن سمجھ آ گئی گل یا نہیں آ گئی کہ کیوں اللہ نے وہ چال ہے. اور ایڈا نازک معاملہ قرآن دی ایک آیت میں دسن لگا, اشارہ کرنا, ہر جائی تے ہر بات تفصیل نال بیان نہیں ہو سکتی. قرآن آکھدا قل ان کان للرحمن ولد فانا اول العابدین. قل ان کان للرحمن ولد فانا اول العابدین. اے قرآن آدا اللہ آدا اپنے محبوب نو سونیا آکھ یہ رحمان دا کوئی پتر ہویا سب تو پہلے میں محمد عربی اللہ دے پتر دی عبادت کرا. یہ اللہ دا پتر ہویا تو اس اللہ بننا نا مطلب یہ نکلیا. تے حضور دا پتر موجود رہیا تے وہ نبی کیویں نہ بنیا. انہاں دی گھٹ دی آئی جی او رمن تے انہاں دی گھٹ دی جی او نبی بن جان تے حضور دا مقام ختم نبوت متاثر ہوندا. اس واسطے اللہ فرمایا درمیانہ طریقہ اے وے بیٹیاں دا ذائقہ بھی دے لئیے. ہائے ہائے ہائے. تاکہ اے بھی ایک عیب والی گل ہوندی نا, خدا نہ خاصتا. ویسے سمجھنا نہیں چاہیے ہے, لیکن اس مشرکانہ کلچر دے اندر اور ساڈا جڑا بر صغیر دا ہندوانہ کلچر ہے ادھے اندر پتر نہ ہوئے تے بڑا بڑی بندے گلاں کر دیں. حالانکہ اے معاملہ اللہ نے قرآن وچ آکھیا سیدھا میرے اپنے ہاتھ وچ.
اس واسطے کوئی بندہ گھٹتی نہ سمجھے، جس وقت بھی کوئی خیال آوے یا کان وچ کسی دی کوئی چوب آوے فوراً اللہ دی طرف دھیان کرے کہ یا اللہ تیریاں حکمتاں نو تو ہی بہتر جاندا۔ سمجھ آ رہی گل یا نہیں آ رہی؟ خیر بات اور دے پاسے جا رہی تو فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، تے امام حسن بچپنے چھین حضور دا وصال ہو گیا، ہن انہاں دا دل کردا کہ اے حضور دے جتنے غلام نو اے حضور دے نال پیار کر دین، محبت کر دین۔ حضور دے نال پیار تے محبت دی وجہ تو ساڈے بھی پیراں دی مٹی دھو دھو کے پیندے، جیڑا آندا کوئی پیر چمدا، کوئی ہاتھ چمدا، کوئی کناڑیاں تے چا لیندا اور فخر کردہ تے ناز کردہ۔ ابو بکر صدیق جیا بندہ اللہ اکبر جدے تقوی دی گواہی اللہ نے خود بیان فرمائی، وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، اللہ نے تقوی دی گواہی خود دیتی ہے۔ او فرماندن ارقبوا آل محمد لمحمد، امتیو آل رسول دا ہر ویلے ادب تے احترام رکھو، کیوں جے انہاں دی نسبت حضور دی ذات دے نال ہے۔ حضرات عزیز وقار میں عرض کردا پیا کہ امام حسن او انہاں اپنے مامے جڑے رضائی بھائی دودھ پیتے بھرا، او دودھ پیتے اس واسطے کہ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے چونکہ دودھ پین دا اللہ نے حکم دیتا، حضور نے بھی معاشرے دے اندر مختلف لوگاں نو شوق دیوایا کہ تسی دودھ دوجیاں نو پیواؤ، ماواں نو فرمایا پیواؤ، تے حضور دا اے طریقہ ہے کہ حضور میری گل نہیں کر دے کر کے وکھیں دے۔ ہائے یہ ایک الگ موضوع ہے بھائی، الگ موضوع ہے۔ دنیا دے جتنے بھی وڈے وڈے لکھن والے لوگ نو، او ہندو ہون، او بدھ مت ہون، او عیسائی ہون، او یہودی ہون، اے چار ہی وڈے مذہب نو نا انہاں پڑھ لو جڑے لکھن والے تے انصاف مزاج رکھن والے لکھن والے لوگ نو انہاں ساریاں نے اس گل تے کھلو کے پارا دیتا کہ رسول اللہ جڑے محمد عربی ہیں سارے کائنات دے لیڈراں چو انہاں دا وعدہ اے وے او جڑا اکھ دے نو کر کے وکھیندے۔ سمجھ آ رہی گل یا نہیں آ رہی؟ الفضل ما شہدت الاعداء، یہ عربی جملہ انہاں بھی دا آکھیا بغیر بھی سلام کرن جڑا دے پیا۔ الفضل ما شہدت الاعداء، عرب آدن اصلی وڈیائی او ہوندی جی دی گواہی دشمن دیندا پیو۔ اے دشمناں گواہی دتی کہ اللہ دے رسول دا مقام کیویں۔ تو حضور نے اپنی صاحبزادی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا مکہ شریف دے اندر حضور دیاں 3 صاحبزادیاں پہلے موجود نو، حضور دا اپنا خون نو خدیجہ الکبریٰ دے بطن چو پیدا ہوئیاں، لیکن اس وقت تک دودھ پیواؤن دا حکم اللہ نے نہیں دیتا۔ دودھ دا حکم مدینہ شریف وچ نازل ہویا تو حضور علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ الزہرا دا دودھ ساجا کیتا انہاں دے نال، او حضور دے ماموں۔ اور جس وقت فاطمہ الزہرا سلام اللہ علیہا ذرا تھوڑے جے وڈیریاں ہوئیاں، او جڑا ہم عمر دودھ شریک براہا او کھیڈدا وی آپ دے نال۔ تو امام حسن حسین او ساریاں چیزاں نو دیکھ سمجھ دیاں تے انہاں لے کے بہ رانا امام حسن نے آکھنا تساں اللہ دے حبیب نو ویکھیا نہیں، تساں میرے نانا جان دی زیارت کیتی نہیں؟ انہاں آکھنا جی بھر کے کیتی، رج رج کے کیتی، اللہ رج رج کے کیتی ہے، پھر دسو سونے دے وال کیویں آ، سونے دا متھا کیویں آ، سونے دے بھر بٹے کیویں آ، سونے دیاں پلکاں کیویں ہن، سونے دے نین کیویں ہن، سونے دا رخ تے جمال کیویں ہا، رخسار کیویں آ، تھوڑی کیویں آئی۔ تو حضور دے جسم مبارک دی جڑی شان ہے او بھی سن کے اپنا راجا بھی راضی کر دے آن، امت نو بھی دس دے آن کہ ایمان دا معیار تے ایمان دی جان سونے دا پیار ہے۔ پڑھو الحمد شریف ایک واری 3 واری کل شریف پڑھو۔